اج اسیں گل کراں گے عطاء اللہ خان نیازی دے بارے۔ عطاء اللہ نیازی ساڈے وسیب دے، پنجاب دے بہت بڑے سنگر نیں۔ بچہ بچہ، جوان، بڈھا سب اوہناں نوں جاندے نیں۔ تے اسیں اج ڈسکس کراں گے اوہناں دے گیت ساری رات رُنی آں، پل سکھ نہیں پایا، سچی دس وے ڈھولا، کل کیوں نہیں آیا۔ ایہہ پروفیسر منور علی ملک صاحب دا لکھیا ہویا گیت اے تے اوہناں نے عطاء اللہ دی سوانح حیات لکھی اے، درد کا سفیر۔ اس دے وچ اوہ لکھدے نیں کہ اک رات نیازی صاحب اسلام آباد چوں آئے نیں عیسیٰ خیل، تے میں وی نال ساں، داؤد خیل چوں اوہ وی نال اودھر آ گئے عیسیٰ خیل۔ نیازی صاحب نے فرمائش کیتی اے پروفیسر منور علی ملک صاحب نوں کہ میں واپس جانا اے کل صبح ای، تے تسیں مینوں نا جلدی جلدی گیت کوئی لکھ کے دیو، اسیں دھن بنائیے، طرز بنائیے، تیاری کریے تے ریکارڈنگ کرنی اے۔ پروفیسر صاحب نے کہیا بھئی اینی جلدی دے وچ گیت نا جیہڑا ایہہ نہیں لکھیا جاندا، کوئی ٹائم چاہیدا اے۔ تے اوہ نیازی صاحب دی فیر جیویں ہوندی اے، اوہ پیار محبت بڑا سی، آپس وچ دوستی سی۔ اوہنے کہیا، نہیں جی نہیں، مینوں تاں لازمی چاہیدا اے۔ اوہناں نے کہیا، فیر ایں کرو، چاہ دی کین ایتھے رکھ دیو تے تسیں مطلب ایہہ 1 گھنٹہ فیر میرے کول نہیں آؤنا، بس تسیں باہر رہنا اے۔ اوہناں کہیا، شرط سانوں قبول اے۔ اوہ باہر نکل گئے۔ اوہ اپنا، تہانوں پتہ اے پروفیسر صاحب چنگی چاہ دے بڑے شوقین نیں۔ اوہ چاہ دی چسکی لاندے رہے، لاندے رہے تے گیت اوہناں نے لکھ دتا، ساری رات رُنی آں، پل سکھ نہیں پایا، سچی دس وے ڈھولا، کل کیوں نہیں آیا۔ اوہ دسدے نیں کہ جس ٹائم مقررہ وقت تے نیازی صاحب آئے نا تے گیت نوں دیکھیا تے پڑھیا تے اوہنے آکھیا جی مینوں اوہناں نے جپھا پا لیا۔ جپھا پا لیا پیار نال تے مطلب چمن لگ پئے۔ اوہنے آکھیا جی آہ میرے دل دی تسیں گل لکھ دتی جی۔ تے باقی اوہ جیہڑے گیت دے بول سن، اوہ سارے مطلب نیازی صاحب دی نا دل دیاں گلاں ای سن، ایں سمجھ لو۔ کیویں اوہدے چ اک بول سی، درداں دی ماری اٹھدی تے بہندی، ماہی دی تصویر رکھ کے سرہاندی۔ اک ہور بول سی اس دا، تیکوں ملن دی کیتم تیاری، سرخی گوانڈن توں منگی ام ادھاری۔ تے اس طرح ایہہ گیت دا اک ہور بول سی اگے انترا، انترے the link سی کہ بہوں ظلم کیتے ای چاچے دا جایا، سچی دس وے ڈھولا، کل کیوں نہیں آیا۔ بڑا مقبول ہویا گیت، بڑا لوکاں نے سنیا اے۔ تے ایہہ گیت دی اک داستان سی، کہانی سی کہ گیت کیویں تیار ہویا۔ تے اوہ پروفیسر صاحب لکھدے نیں کہ اس ٹائم اوہناں نے ہارمونیم چکیا، ہارمونیم چک کے تے رکھیا اگے تے گیت دی دھن بنانی شروع کر دتی۔ جس ویلے دھن بنا کے تے منور علی ملک صاحب نوں سنایا اے تے ملک صاحب وی بڑے خوش ہوئے۔ اوہناں آکھیا، جیہڑی میرے دل چ جو دھن دی اک مطلب دھن سی نا میرے دل چ، عین سیم ای تسیں مطلب اوہ وجا دتی اے۔ تے شاعر دا تے سنگر دا جس ٹائم جوڑ بن جاوے تے مطلب اوہناں دی دوواں دی مرضی دے مطابق کم ہووے تے فیر اوہ سپر ہٹ ہو جاندا اے۔ اس طریقے ایہہ وی سدا بہار گیت اے، گھٹو گھٹ 40-45 سال پرانا گیت اے۔ اج وی لوک اوویں پیار محبت نال سندے نیں۔ میں کہیا سی بھئی اس گیت دی کہانی تہانوں سنا دیواں۔ امید اے کہ ایہہ کہانی تہانوں اچھی لگے گی۔ ایہہ میرے چینل نوں تسیں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو، اگے شیئر کرو۔ اس طرح دی اچھی اچھی ویڈیو آئندہ وی میں تہاڈے واسطے بناندا رہواں گا۔ اس وقت تک میرا تہاڈا رب راکھا، اللہ حافظ۔